السلام علیکم تمام اہل ادب دوستاں دی سماعت دی نظر کنگن دے حوالے نال جناب استاد محترم شاکر شجابادی، محترم جناب جاوید راز اور ملک نثار سیر لاوا دے لکھے ہوئے بان شاکر شجابادی صاحب لکھتے ہیں، بے وزنے ہائیں تیری مرضی ہے، بھاویں پا وچ پا یا سیر وچ پا، پا چانگی چٹی چاننی وچ پاویں رات تے سخت اندھیر وچ پا، پا کہیں دشمن دی فوتگی تے یا جمر دے کہیں پھیر وچ پا، راہ رول دے شاکر کنگن جو ہیں بھاویں ہاتھ وچ پا بھاویں پیر وچ پا۔ اور جاوید راز صاحب اگو جواب دے دیں، راہ رول دے کنگن لب گئے نہیں ساڈا مان ودھا نہیں تا سٹ گٹ، جٹ کان دا چاون چاون نہیں تا زندگی چاہ نہیں تا سٹ گٹ، ساڈا رولن تو پہلے مل ہاوی مل سگواں لا نہیں تا سٹ گٹ، اسا پیراں واسطے راز نسے سکو ہاتھ وچ پا نہیں تا سٹ گٹ۔ اور جاوید راز صاحب دے دوڑے دا جواب نثار سیر لاول دیتا، راہ رودا کنگن سمجھ کے چن کی جاندا ہے میں جھپنا نہیں، راہ رودا کنگن سمجھ کے چن کے جاندا ہے میں جھپنا نہیں، تیرا مل اوقات تو بدلے سا ہون تے ان رول دیاں وطنا نہیں، اور صدا سام کے رکھساں وینی تے تینوں بھوئیں تے میں سٹ گھتنا نہیں، ہاں راکھ سائر زمانے دے جد چالیا وقت سٹنا نہیں۔ اور اسے دوڑے دا جواب نثار سیر لاوا خود دیتا، اگو کنگن کے آکھدا، کنگن آکھدا بھئی اسی کنگن عام کنگن نہیں، اسی سائرہ خاص معیاری، اسی کنگن عام کنگن نہیں، اسی سائرہ خاص معیاری، ساڑی چمک دمک کے ہر تو وکھرے ساڑی ملک کرے تابداری، اسی حسن دے شاہ ہر پاسے چلے ساڑی ای سرداری، راہ رو دے کنگن کوئی نہ سے نہ سمجھے عام بازاری۔ بہت شکریہ، بہت نوازش۔